غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ. کہو سبحان اللہ. غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ. قسم رب دی قسم رب دی قسم رب دی مینوں وے سب تو پیارا یا رسول اللہ. قسم رسالت مینوں نعرہ رسالت نعرہ رسالت. قسم رب دی مینوں اے سب تو پیارا. کہو یا رسول اللہ. قسم رب دی مینوں اے سب تو پیارا. بڑا قابل توجہ شعر جی. بہت توجہ. بڑی حسرت یہ ویکھن دی بڑا چاہے زیارت دا. بڑی حسرت یہ ویکھن دی بڑا چاہے زیارت دا. کدی چمکے کدی چمکے کدی چمکے کدی چمکے کدی چمکے نصیباں دا ستارہ یا رسول اللہ. کدی چمکے نصیباں دا ستارہ یا رسول اللہ. تڑپ دینے تڑپ دینے جو ویکھن لئی انہاں تے بھی کرم ہووے. میں عاجز نو میں عاجز نو میں عاجز نو وی صد سوہنا دوبارہ یا رسول اللہ. میں عاجز نو وی صد سوہنا دوبارہ. رسول اللہ. میری کشتی توجہ توجہ کرو جی. میری کشتی گناہاں دے سمندر وچ نہ ڈوب جاوے. میری کشتی گناہاں دے سمندر وچ نہ ڈوب جاوے. ملے حسنین دا صدقہ کنارہ یا رسول اللہ. ملے حسنین دا صدقہ کنارہ یا
پہلے توجہ نہیں نہ کیتی ایس شیر تے ضرور کریو بہت توجہ چاہواں گا فکر مکیا حشر داوی جدوں دا میں اے سنیا فکر مکیا حشر داوی جدوں دا میں اے سنیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری علماء حق اہل سنت نبی کا جو غلام ہے ہمارا وہ امام ہے نبی کا جو غلام ہے نبی کا جو غلام ہے ہمارا وہ امام ہے نعرہ حیدری فکر مکیا حشر داوی بیٹے ہو نہ کرو فکر مکیا توجہ آخری شعر توجہ کرنی ہے اس شعر پہ فکر مکیا حشر داوی جدوں دا میں سنیا فکر مکیا حشر داوی جدوں دا میں سنیا تساں چکیا گناہ گاراں دا پارا یا رسول اللہ تساں چکیا گناہ گاراں دا پارا یا رسول اللہ قسم رب دی مینوں سب تو پیارا نعرہ رسالت یا رسول اللہ